بسم اللہ الرحمن الرحیم، دعا ورے دہور امام زمانہ علیہ الصلاۃ والسلام، اللہم کل ولی کل حجت ابن الحسن عسکری علیہ الصلاۃ والسلام صلواتک علیہ و علی آبائہ فی حاضر سات و فی کل سات من سات لیل و نہار ولیاً و حافظاً و قائداً و ناصراً و دلیلاً و آئینہ حتی تسکنہ ارزقاتہ و تمتعہ فیہا طویلا، یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ الصلاۃ والسلام، ملک اللہ صفے ماتم وچھائی قبول فرما، ملک اللہ واجب الاحترام دا ٹورا یا اپنے پاک دربار قبول فرما، ملک اللہ سن سارے معصومین علیہ السلام دی سیرت چلن دی توفیق عطا فرما، ملک اللہ اگر مومن بے روزگار ہے ولی مشد دی پاک نلائن دا واسطے رزق حلال عطا فرما، ملک اللہ اگر کوئی جھولی بے اولاد ہے کربل یوسف دی ماں دی خالی جھولی دا واسطے حیاتی علی بچڑے عطا فرما، ملک اللہ اگر کوئی مومن بیمار ہے میرے اس مولا دی بیماری دا واسطے جدی بیماری دا نام ہے غیرت، ملک اللہ صحت عطا فرما، ملک اللہ ساڑے حقیقی وارث دے ظہور تاجیل فرما، مریے حسین حسین کر دے اٹھی بھی علی علی کر دے، دامن پنجاں تے باراں دا ہووے ہتھ ساں گنہگاراں دا ہووے، سارے مل کے بواز بلند صلوات پڑھ، شرطاں حسن شریعت دیاں ایویں ڈھیر ابال نہ کیتی کر، ایک دی ایک سطر، پڑھ شرطاں حسن شریعت دیاں ایویں ڈھیر ابال نہ کیتی کر، اے گال کمال تو اگلی ہے گل جلدی نال نہ کیتی کر، جت سورج سر تے ہووے تاں ول پچھدا اے کون ستاریاں کو، جت تذکرہ تھیوے اکبر دا یوسف دی گال نہ کیتی کر، سارے مل کے بواز بلند صلوات، اعوذ باللہ من الشیطان اللعین من الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، بلند صلوات، الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات والصلاۃ والسلام علی سیدات جلیلۃ المخدومۃ المظلومۃ مظلومۃ عن بحق مرا سے ابیہا آو سیدۃ النساء العالمین، اکھاں بند کر کے صلوات، عزادار اودامی ددی آئی حسین بادشاہ دی آواز بھی آدھی ہے، ہر کوئی ملن آیا ہے، نانا ملن آیا ہے، بابا ملن آیا ہے، بیرا حسن ملن آیا ہے، آلیا دسیا تیرا پند کوئی نہیں، ساریاں تو بعد اچ کیوں آئیے، او جوانا او رج رونی ہے میری سین، رو رو کے پیا دی اجا خون آتا ہر تیری گردن دا، تے میں ڈویران باندھا نہ تھے ایک دستا گھینا گستا کھاندا، شمر کھیا میں چگیا بی بی آدھی بوندے رتوڑی، گھر بھین تری دا گستا کھلوٹیں دا ریا، ازادارو میری سینا دیے حسین ناروا جدا لہان لگا، دور دی تینڈی دے مینو قتل تیرا